حدیث پاک پڑھی، صحیح بخاری شریف دی حدیث پاک ہے، دوسری جلد دے اندر امام الانبیاء آپ ارشاد فرمایا 34-64 نمبر حدیث پاک کے 3464 نمبر حدیث پاک کے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے اس حدیث کو مکمل بیان کرنے دی کوشش کرانگا، اللہ پاک کمی بیشی معاف فرمائے، سمجھ توجہ تسی کرنی سمجھ آئے گی انشاءاللہ العزیز۔ حضرت ابو ہریرہ راوی روایت کرنے والے آپ روایت کرتے ہیں کہ میں اس حدیث نو حضور کو سنیا، کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ تشریف فرمان ہے، صحابہ کرام آپ دی آس پاس موجود نے، حضور انج پیا چمک دے نے صحابہ دے وچ جویں چودھویں دا چن پیا چمک رہا ہے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام آپ نے ارشاد فرمایا بیلیو ذرا توجہ فرماؤ نا، بنی اسرائیل نے 3 لوگاں دا حضور نے ذکر فرمایا، کنے جی 3 لوگاں دا ذکر بیان فرمایا، کریم آقا علیہ الصلوۃ والسلام پہلا او بندہ جڑا کوڑ دی بیماری دا مریض سی، نمبر 2 سر تو گنجا سی ان دا ذکر کیتا، اور نمبر 3 اکھاں تو نبینا سی۔ انہاں 3 بنداں دا ذکر میرے محبوب نے اپنے صحابہ وچ بیٹھ کے کیتا، او صحیح حدیث ہے، صحیح بخاری شریف دی ہے۔ ہن توجہ کرنا، رزلٹ کرنا تواڈے سامنے، بلکہ تساں آپ کرنا ہے کہ اس حدیث دے اندر حضور سمجھانا کی چاہ رہے ہیں۔ امام الانبیاء آپ نے ارشاد فرمایا کہ اللہ رب العالمین دی ذات نے نا بنی اسرائیل دے 3 لوگاں دا امتحان لین دا ارادہ فرمایا کہ ایک فرشتے دی ڈیوٹی لگائی، 3 بندے نے، ایک کوڑ دا مریض ہے، ایک سر تو گنجا ہے، اور تیسرا جناب والی اکھاں تو نبینا ہے۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا کہ اللہ دی ذات نے اس فرشتے دی ڈیوٹی لگائی، او فرشتہ اللہ فرمایا کہ تو انہاں 3 کول جا، انہاں 3 دی حسرت پوچھ، انہاں 3 دی حسرت کی ہے، دلی خواہش کی ہے، دلی تمنا کی ہے، دلی خواہش کی ہے، ذرا انہاں کول جا نا، اج انہاں دا بھی امتحان لئیے نا، ذرا ایک ہی چاندے نے۔ ہن جناب والی اللہ دے حکم دے نال او فرشتہ پہلے برس دی بیماری دا شکار، کوڑ دی بیماری دا شکار جیڑا بندہ سی نا ان دے کول آیا، انسانی لبادے دے اندر آگے پوچھدا ہے بیلیا کوئی دلی خواہش، کوئی دلی تمنا ہے تے میں تیری پوری کر دینا وا۔ وہ کہن لگا بیلیا اب میں کوڑ دا مریض ہاں، میں بڑا پریشان ہاں، بڑی زندگی اوکھی گزرن ڈئی ہے، بڑی زندگی پریشان گزرن ڈئی ہے، تانوں بھی پتہ ہے جڑا بندہ بیمار ہوندا ہے پل پل بڑا اوکھا بیتدا ہے، پل پل گھڑی گھڑی سیکنڈ بڑا اوکھا گزردا ہے۔ کہن لگا بیلیا جے اگر تو کچھ کر سکنا ہے نا تے میرا جڑا کوڑ دا جڑا مرض ہے نا اینو ٹھیک کر دے۔ فرشتے نے نا اپنا دست مبارک انج کر کے پھیریا ان دے جسم تے اللہ دی ذات نے انہوں شفا عطا فرما دیتی۔ اللہ رب العالمین دے تندرستی عطا فرما دیتی ہے۔ میرے دوستو ذرا توجہ فرمایا جے، او فرشتہ کہن لگا بیلیا تیری کوئی اور خواہش ہوئے، کوئی اور دلی تمنا ہوئے؟ بندہ کہن لگا تیری بڑی مہربانی ہے کہ تیرے دم درود دے نال مینوں اللہ دی ذات نے شفا عطا فرمائی، تندرستی عطا فرمائی ہے۔ حضرات ذی وقار و فرشتہ کہن لگا اے دنیا دے جڑے جانور نے انہاں جانوراں دے وچوں کیڑا جانور پسند کرنا ہے؟ او کہن لگا میں اونٹاں دے نال بڑا پیار کرنا وا، انہاں دے نال بڑی محبت کرنا وا۔ حضرات ذی وقار اس فرشتے نے ایک حاملہ اونٹنی اس بندے نو دیتی جڑا کوڑ دا جناب جنوں کوڑ دا برس دا جنوں بیماری سی، حضرات ایک حاملہ اونٹنی انہوں دیتی ہے، اور نال فرشتہ کہن لگا بیلیا اندہ خیال رکھی اندے جناب کھان پین دا، اللہ تیری رزق دے اندر برکتاں عطا فرما دے گا، تیرے مال دے اندر اللہ برکتاں عطا فرما دے گا۔ ایک حاملہ اونٹنی دے کے او فرشتہ چلے آئے، پھر دوسرے بندے دے کول گیا جڑا سر تو گنجائے، جن دے سر دے وال کوئی نہیں ہے۔ حضرات ان دے کول جا کے کہن لگا او بیلیا اگر تیری دل دی کوئی خواہش کوئی تمنا ہے ذرا بول میں پوری کر سکنا وا۔ وہ بندہ کہن لگا لوگ مینوں
مینوں بڑیاں گلاں کردے نے بڑیاں ٹچکراں کردے نے مینوں بڑیاں جناب والی گلاں کر کے پریشان کردے نے میں سر تو گنجا وا اگر تو کچھ کر سکنا ہے میرے سر تے وال آ جان میری خوبصورتی دی اندر اضافہ ہو جاوے گا حضرات جی وقار اس فرشتے نے اپنا دستے مبارک اس بندے دے سر تے پھیریا اللہ رب العالمین دی ذات نے اندے سر تے وال عطا فرما دیتے اندے سر تے بال آ گئے نے حضرات جی وقارو فرشتہ کہن لگا ہاں بلیا تیری اور کوئی خواہش ہوئے او بندہ کہندا ہے نا میری خوبصورتی میری واپس آ گئی ہے میرے بال واپس آ گئے نے میں تیرے تو بڑا راضی ہاں فرشتہ کہن لگا دنیا دے اندر جننے بھی جانور نے انہاں جانوراں دے وچوں کیڑا جانور زیادہ پسند کرنا ہے او کہن لگا میں گائے دے نال سب تو زیادہ پیار کرنا وا محبت کرنا وا اگر گائے مل جاوے میں ان دے نال بڑی محبت کرنا وا فرشتے نے ایک حاملہ گائے انہوں دیتی نال فرمایا بلیا اندہ خیال رکھنا ہے اندے کھان پین دا اندے چارے دا خیال رکھنا ہے اللہ تینوں اس گان دے وچوں تیرے مال دے اندر اضافہ فرما دے گا تیرے رزق دے اندر اضافہ فرما دے گا برکتاں ہی برکتاں ہو جان گیا اللہ اکبر بندہ بڑا خوش ہویا سونے محبوب اس گل نو بیان فرما رہے نے صحابہ دی اندر تشریف فرمانے حضرات پھر او فرشتہ اتھوں اٹھے آئے اتھوں چلے آئے تیسرے بیلی دے کول گیا تیسرا بیلی جڑا اکھاں تو نبی نہ ہے ان دے کول گیا ان دے کول جا کے فرمان لگا بیلیا اگر تیری دل دی کوئی خواہش ہے بیان کر میں تیری دل دی خواہش نو پورا کر دیواں گا او نبی نہ بندہ کہن لگا بیلیا اگر تم میری دل دی خواہش پوچھنا ہے پھر جڑیاں میریاں اکھاں نے میں اکھاں تو نبی نہ وا میں دنیا دے اندر اللہ دیاں قدرتاں ویکھن تو محروم ہو گیا وا میں اللہ دیاں نعمتاں ویکھن تو محروم ہو گیا وا اللہ نے دنیا نو بڑا خوبصورت بنایا ہے میرے کول اکھاں کوئی نہیں اکھاں دی بینائی کوئی نہیں اگر اکھاں مل جان میں بھی دنیا دیاں نعمتاں ویکھاں اللہ دیاں قدرتاں ویکھاں اس فرشتے نے اپنا دست مبارک اندے اکھاں تے پھیرے آئے اللہ دی ذات نے انہوں اکھاں عطا فرما چھڑیاں نے وہ فرشتہ کہن لگا بیلیا تیری دل دی اندر کوئی خواہش ہو روی دس میں پوری کر دینا وا او بندہ اکھاں تو نبی نہ جنوں اکھاں ملیاں کہن لگا بیلیا جڑی سب تو وڈی میری خواہش سی او تو پوری کر دیتی ہے ہن میری باقی کوئی خواہش نہیں بچی ہے او فرشتہ کہندا ہے کہ دس پھر دنیا دے اندر کیڑے جانوراں دے وچوں کس جانور نو زیادہ پسند کرنا ہے او کہن لگا میں بکری دے نال زیادہ پیار کرنا وا بکری دے نال محبت کرنا وا او فرشتے نے ایک حاملہ بکری عطا فرمائی ہے اور فرمایا کہ بلیا اس بکری دا خصوصی خیال رکھنا ہے کھان پین چارے دا خیال رکھنا ہے اللہ تیرے مال دے اندر بھی برکتاں عطا فرما دے گا تیرے رزق دے اندر بھی اللہ برکتاں عطا فرما دے گا حضرات جی وقارو فرشتہ اللہ دے حکم دے نال تیناں دے کول گیا کوڑ دی بیماری والے کول بھی گیا سر تو جڑا بندہ گنجا ہے ان دے کول بھی گیا جڑا اکھاں تو نبی نہ ہے ان دے کول بھی گیا انہاں دیاں دلی خواہشات نو پورا کر کے آیا چند سال گزرے نے اللہ دی ذات نے اسے فرشتے نو بلایا فرمایا اے میرے فرشتیا ہن جا چلا جا انہاں دے ہن امتحان دا وقت قریب آ گیا ہے ذرا ہن جا واپس جا ہن انہاں دا امتحان لینا ہے جنہ تے جناب والی اسی نے مہربان ہویا انیاں شفقتاں فرمائیاں نے بیماریاں بھی دور کیتیاں نے حضرات جی وقار او جناب والی فرشتہ اللہ دے حکم دے نال
پہلے بندے دے کول گیا جن جناب والی جنوں کوڑ دی بیماری سی اون دے کول گیا جا کے کہن لگا بیلیا اللہ دے نام تو مینوں کچھ دے میں بڑا غریب ہاں میں غریب ہاں اللہ دے نام تے مینوں کچھ دے دے حضرات زی وقار ہن او بندہ جیڑا کوڑ دی بیماری دا شکار سی اللہ نے انہوں شفا عطا فرمائی ہے او اگوں بول کے کہندا کی ہے کہندا ہے بلیا میرے غور بھی حقوق بڑے نے میں تینوں نہیں جناب والی کچھ دے سکدا ذرا توجہ فرمایا جے ہن او فرشتہ کہندا ہے بلیا میں تینوں کیتے ویکھیا ہے او اگوں بندہ بول کے کہندا ہے دس ذرا کتے ویکھیا ہے فرشتہ کہندا میں ویکھیا ہے کہ تینوں کوڑ دی بیماری سی کوڑ دی بیماری دے اندر مبتلا سی تو بڑا غریب یتیم مسکین فقیر سی کہ اللہ دی ذات نے تینوں پھر شفا عطا فرمائی ہے بلیا جس رب نے تینوں شفا عطا فرمائی ہے اس رب دے نام دا صدقہ مینوں کچھ عطا کر میں بڑا غریب بندہ وا اللہ اکبر اون دے جناب والی دل بھی کوڑا جناب دل تے بھی کوڑ چل چکیا سی انہیں آکھیا میں نہ تینوں جاننا وا نہ تیرے خدا نو جاننا وا اللہ اکبر ہن جناب والی او فرشتہ اتوں چلے آئے اس بندے دے کول آیا جڑا سر تو گنجا ہے حضرات جدو اونوں ویکھیا اللہ دی ذات نے اونوں جیڑی گاں عطا فرمائی سی اس گاں دے نال جناب والی اوندا گھر اوندا جناب اجڑ بنیا ہویا ہے تیار مال بھی وادو ہے جناب کہن لگا بلیا اللہ دے نام تو انہاں جانوراں دے وچوں مینوں ایک جانور عطا کر اللہ دے نام تے انہاں جانوراں دے وچوں ایک جانور عطا کر او بندہ بول کے کہندا نا میں نہ تینوں جاننا وا نہ میں تیرے رب نو جاننا وا او فرشتہ کہن لگا بیلیا میں تینوں کیتے ویکھیا ہے اللہ اکبر او بیلی بول کے کہندا کتے ویکھیا ہے او فرشتہ کہندا میں تینوں اس حالت دے اندر ویکھیا ہے تو سر تو گنجا سی لوگ تینوں گلا کر دے سی اللہ نے تینوں وال عطا فرمائے نے اس اللہ دے نام تو انہاں جانوراں دے وچ کچھ جانور مینوں دے دے اللہ اکبر او کہن لگا نا واپس چلا جا نہ میں تینوں جاننا وا نہ میں تیرے خدا نو جاننا وا نہ میں سر تو کدی گنجا سی میں جدی پشتی امیر ہاں جدوں انیاں گلاں کیتیاں نے حضرات او فرشتہ اتوں چلے آئے پھر اس بندے دے کول آیا جیڑا اکھاں تو نبی نہ سی جس وقت ان دے کول آیا آگے کہن لگا بلیا مینوں اللہ دے نا دو انہاں بکریاں دے وچ کچھ بکریاں عطا کر دے ہن او بندہ جناب والی اللہ دا شکر بجا لان والا اللہ دی ذات دا شکر ادا کرن والا اللہ نال پیار کرن والا محبت کرن والا کہن لگا بلیا اس رب دا نا دا صدقہ جے دینا ہے پھر جنیاں بکریاں تو چانا ہے اس اجڑ دے وچوں لے جا کیونکہ اے بکریاں ساریاں مینوں اللہ نے عطا فرمائیاں نے اور میری اکھاں دی بینائی بھی مینوں اللہ دی ذات نے عطا فرمائی ہے حضرات زی وقار ذرا توجہ فرمایا جس وقت اینی گل کیتی ہے انہیں چند بکریاں اجڑ دی وچوں باہر کڑ کے اس فرشتے نو دے دیتیاں نے فرشتہ کہن لگا بلیا تو سچ بولے آئے تو سچ بولے آئے تو سچ بولے آئے اللہ تیرے مال دے اندر بھی برکتاں عطا فرماوے تیرے رزق دے اندر بھی اللہ برکتاں عطا فرمائے جنہاں نے جھوٹ بولے آئے اللہ نے انہاں کولوں اپنیاں نعمتاں بھی چھین لیاں نے دوبارہ انہاں بیماریاں دے اندر مبتلا کر چھڑے آئے بلیا تو سچ بولے آئے اللہ نے تیرے مال دے اندر بھی اضافہ فرما دیتا ہے تیرے رزق دے اندر بھی اضافہ فرما چھڑیا
مالا والے اور سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندا ایتھے اوتھے اور دوئی جہانی اور سخی کنگال نہیں ہوندا